شاعر مشرق علامہ محمد اقبال دی وفات کو 79 سال تھی گئے انہاں اپنی شاعری دے ذریعے برے صغیر دے مسلمان اچ نویں روح پاتی جڑی تحریک آزادی اچ بہو کارگر ثابت تھی مصور پاکستان علامہ اقبال 9 نومبر 1877 کو سیالکوٹ اچ پیدا تھے ڈاکٹر علامہ محمد اقبال 20ویں صدی دے معروف شاعر مصنف قانوندان سیاستدان مسلم صوفی تے تحریک پاکستان دی اہم ترین شخصیات جو ہن علامہ اقبال پاکستان تصور پیش کرتے برے صغیر تے مسلمان اچ جیون دی نویں آس پیدا کیتی علامہ اقبال ہک پاسو امت محروم دا نوہ آدے تا دوجے پاسو نوجواناں کو ستاریاں تے کمند پاون دی ترغیب دیندے اقبال قوم کو خانقاہاں تو نکلتے میدان عمل اچ آون تے اکسیندے نیا زمانہ نئے صبح و شام پیدا کر خدا اگر دل فطرت شناس دے تجھ کو سکوت لالہ و گل سے کلام پیدا کر میرا طریق امیری نہیں فقیری ہے خودی نہ بیچ غریبی میں نام پیدا کر علامہ اقبال دے شاعری مجموعے چ بانگے درا ضرب کلیم بال جبرائیل اسرار خودی رموز بے خودی پیام مشرق زبور اجم جاوید نامہ تے ارمغان حجاز شامل ہیں اقبال دی شاعری روایتی انداز تو یکسر مختلف ہے کیوں جو انہاں دا مقصد بالکل جدا تے یگانہ مسلمان سنگ ایک انج وطن دا خواب دیکھنے لے علامہ اقبال 21 اپریل 1938 کو خالق حقیقی نال ون ملے